السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ ایس ٹائم مدینہ منورہ دی سرزمین دے اتوں تہاڈے نال مخاطب ہاں۔ جیہڑی جگہ اسی ایس ٹائم موجود ہاں، ایہہ اک یہودی دے کنویں سن، پنج کنویں سن۔ ایتھوں اوہ پانی ویچدا ہوندا سی، لوک پانی خریددے سن، کیوں کہ پانی دی اودوں قلت سی۔ سو کی ہویا کہ ایتھے جیہڑا کنویں نیں، لوک پانی لین واسطے جدوں آؤندے سن تے ایہناں کھوہاں دے اتے، ایہناں کنویاں دے اتے جناں نے بسیرا کر لیا، مطلب جنات نے قبضہ کر لیا۔ اوہ جیہڑا یہودی سی اور جیہڑے ایتھوں دے باشندے سن، اوہ حضرت مولا علی کرم اللہ وجہہ شیر خدا دے کول عرض کرن واسطے چلے گئے کہ مولا، اسی بڑے پریشان ہاں، ایتھے جنات نے بسیرا کر لیا ہے۔ جدوں اسی پانی لین واسطے کھوہ تے آؤنے ہاں تے اوہ مطلب ساڈے بھانڈے تروڑ چھڈدے نیں یا سانوں تنگ کردے نیں۔ پوری اک بستی جناں نے ایتھے اپنی قائم کر لئی۔ جدوں مولا علی کرم اللہ وجہہ شیر خدا کول گئے تے عرض کرن لگے کہ مولا، اگر تسی سانوں جناں کولوں نجات دلاؤ تے ایہہ جیہڑے کنویں نیں، ایہہ مسلمان، مطلب تہاڈے ہو گئے۔ حضرت علی کرم اللہ وجہہ شیر خدا جدوں فیر آئے تے اوہناں آ کے تے ایتھوں جناں کولوں کنویں آزاد کرائے، یعنی کہ ایہہ علاقہ آزاد کرایا۔ بندیاں دے نال نہیں، صرف بندیاں دے نال نہیں، جناں دے نال وی گل کرنا یا مقابلہ کرنا یا اوہناں نوں قیل کر لینا یا اوہناں نوں دبا لینا یا نسا چھڈنا، ایہہ مولا علی کرم اللہ وجہہ شیر خدا دی فضیلت، عظمت ہے۔ ایہہ اوہ کنویں نیں کہ جیہڑے فیر جناں توں آزاد کرائے تے اوہناں نے فیر ایہہ کنویں مولا علی کرم اللہ وجہہ شیر خدا نوں گفٹ کر دتے۔ فیر حضرت علی کرم اللہ وجہہ شیر خدا نے ایہہ کنویں مسلماناں واسطے، یعنی کہ دے دتے، وقف کر دتے۔ سو آؤ تہانوں ایہناں کنویاں دی، ایہناں کھوہاں دی زیارت کرانے ہاں۔ بیٹا، ذرا ایدھر قریب آؤ۔ لؤ جی، ایہہ تہانوں کھوہ وکھانے ہاں کہ اوسے حالت دے وچ موجود ہے، یعنی کہ ایہدے وچ کوئی رد و بدل نہیں کیتا گیا۔ کھوہ نوں مطلب کہ بنایا سنواریا نہیں گیا۔ ایہہ جو لگا ہے نا وچ، ایہہ پانی ویکھ لو، بالکل صاف اور شفاف پانی اوسے طرح ہی ہے کہ ایہہ بڑا نتریا پانی۔ زوم کر کے وکھا نا ذرا، بالکل انج نا بڑا نتریا صاف ستھرا پانی۔ کیا بات، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوہ اک ایتھوں کھلو کے وکھاؤ، اوہ جیہڑا اوہ تہانوں بلاک لگے نظر آؤندے نیں پئے، اوہ کھوہ جیہڑا ہے، اک اوہ کنواں ہے۔ اک ایہدے پچھلی سائیڈ تے وکھاؤ، اک ایہہ کنواں ہے، ایہہ اوہ جیہڑا ہے، اک ایہہ پچھے والی سائیڈ تے کنواں ہے۔ تے ایہہ ہن ایہناں دی مطلب تعمیر و تزئین کر رہے نیں، یعنی کہ ایہناں نوں بڑا اچھے طریقے دے نال صاف ستھرا کر کے، ایہہ اردا گرد جو تہانوں نظر آؤندا ہے نا پیا، ایہہ صاف ستھرا کر کے تے ایتھے باقاعدہ ٹکٹ لان گے اور سیر واسطے، وزٹ کرن واسطے ایہنوں اک تفریحی مقام وی بنان گے اور ایہنوں مطلب جگہ نوں زیارت کرن واسطے بنا کے تے ایہدے اتے ٹکٹ وی لان گے۔ فی الحال تسی ویڈیو دے ذریعے ایہنوں فری ویکھو تے ویڈیو چنگی لگے تے اگے شیئر لازمی کر چھڈیو۔ ایہدے نال مینوں اجازت دیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔